الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلاة وسلام على قائد الغر المحجل وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گرامی قدر حضرات کربلا دا واقعہ آپ احباب سماعت فرما کربلا دے میدان دے اندر 10 محرم دی اثر دی نماز تک امام حسین رضی اللہ تعالی عنہ دا کردار مشہور ہے مگر 10 محرم الحرام دی اثر دی نماز تو بعد تاریخ دے اندر اور واقعی کربلا دے اندر دو کردار بڑے مشہور ہیں ایک کردار حضرت سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہا اور ایک کردار حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دا اج میرا جی کردا ہے کہ اس ایک کردار نو خراج عقیدت تے محبت پیش کریے جڑی مولا علی دی بیٹی ہے سیدہ زہرا پاک دی بیٹی ہے حسین دی بہن ہے نبی دی نواسی ہے جدا نام حضرت سیدہ طیبہ طاہرہ خاتون کربلا شریکت الحسین شبیح خدیجہ حضرت سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہا کیونکہ واقعی کربلا دے اندر اگر امام حسین دا ذکر کریے تے سیدہ زینب دا ذکر نہ کریے تے کدے حسین دی بہن دا ذکر کیتے ہیں بغیر واقعی کربلا مکمل نہیں ہو سکتا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا عظیم خاتون 5 ہجری دے اندر 5 جمادی الاولی نو اللہ کریم نے حضرت سیدہ زہرا نو زینب بیٹی عطا فرمائی جدو حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا پیدا ہوئیاں اس ویلے نبی کریم علیہ الصلوۃ والسلام کسی سفر دے سلسلے چ مدینہ طیبہ تو باہر سن حضرت سیدہ زہرا پاک نے عرض کی تھی مولا علی نو کہ بیٹی دا نام تجوید فرماؤ
مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ نا میری بیٹی دا نام ایدے نانا حضور علیہ الصلوۃ والسلام آپ رکھن گے۔ قدرتی معاملہ سرکار دو عالم بھی تشریف لایا ہے، میرے نبی نے اپنی زبان یو ہادی گڑتی عطا فرمائی، حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی حضرت زینب دی خالہ حضرت زینب دے نام تے اپنی اس دوتی دا نام زینب رکھیا۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا کائنات دی عظیم خاتون جنہوں حضرت سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہا دی بیٹی ہوتا تے شرف حاصل ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے گودی چلیا تے حضور علیہ السلام نے فرمایا فاطمہ تیری بیٹی دی شباہت تے شکل عین تیری ماں خدیجہ ورگی ہے۔ اچھا بولیے سبحان اللہ۔ میں اج بڑا واقعہ اہم اور کردار اہم کربلا دا ذکر لگا، انشاءاللہ لطیف کوشش کراں گا جس قدر مفصل گفتگو کر سکا سیدہ زینب دے کردار تے عرض کراں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹی تیری بیٹی دی شکل اپنی نانی خدیجہ نال ملدی ہے، شباہت خدیجہ ورگی، یقین کرے آجے اودی حیات شرم اپنی ماں فاطمہ ورگی، جیدا انداز تکلم مولا علی المرتضی ورگا، جیدا ہلم ہلم تے بردباری وڈے ویر امام حسن ورگی، تے جیدی شجاعت حسین ورگی، تے چہرے تے جلالت مصطفیٰ ورگی۔ اے او حسین دی بہن زینب جڑی سارے کائنات دی عظیم ہستیاں دا مجموعہ ہے جنوں کائنات چ زینب بنت علی کہیا جاندا ہے۔ مدینہ تو لے کے کربلا تک امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا دے ہیرو نے، کربلا تو لے کے مڑ مدینے تک واقعہ کربلا دا اخیر سید زینب نے فرمایا مدینہ تو کربلا تک حسین حسین، کربلا تو مدینہ تک زینب حسین بڑھ گئی۔ او زینب کہ مدینہ طیبہ تو قافلہ کربلا تک گیا، کربلا وچ شجاعت وخائی تو حسین دے لشکر نے وخائی، یقین کرے آج حسین دے لشکر وچ علی اکبر ورگا جوان بھی ہے، قاسمی ورگا جوان بھی ہے، حسین ورگا صفہ سالار بھی ہے، عباس ورگا جنگ دا ہیرو بھی موجود ہے، علم بردار بھی موجود ہے، ہور ورگا پہلوان بھی موجود ہے، وہاب بن عبداللہ قلبی ورگا جوان خون بھی حسین دے لشکر وچ موجود ہے۔ پر جدو کربلا تو واپس لشکر جا رہا اس لشکر جی سپہ سالار تے حسین دی بہن زینب ہے، پر او دے وچ جوان کوئی نہیں، نبی دیاں یتیم بیٹیاں نے، پردہ دار خواتین نے، ایک زین العابدین جڑا بے ہوش ہے۔ یقین کرے آجے حسین دا لشکر تے بڑا مضبوط ہے، پر زینب دا لشکر قیدیاں تے مشتمل ہے، زینب دا لشکر خواتین تے زخمیاں تے مشتمل ہے، زینب دا لشکر او وے جنہاں دے دل پاس پاس تے ٹکڑے ٹکڑے ہیں، پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ کربلا دے حسین دے لشکر نے اخیرہ کر دیتیاں تے زینب دے اس لشکر نے بھی اخیرہ کر دیتیاں۔ با زینب تیری عظمت تو صدقے جاواں، کربلا دا واقعہ ویکھ کے زین العابدین ورگا پتر بھی بے ہوش ہو گیا۔ پر آؤ کائنات دے اندر کیڑی عظیم خطوں تو ہنو پوری تاریخ ہے کائنات وچ نہ ملے، عورت وچ دو چیزاں کدے اکٹھیاں نہیں ہویاں، ایک صبر تے ایک بہادری۔ اگر عورت وچ بہادری ہوے تے صبر نہیں آندا، صبر ہوے تے بہادری نہیں آندی۔ واہ حسین دی بہن تیری عظمت تو صدقے جاواں، بہادری اینی کہ ویرہ دیا لاشا پہیاں سامنے ڈگ دیا نے، پترا دیا لاشا پہیاں ڈگ دیا نے، بھانجیاں تے بھتیجیاں دیا لاشا پہیاں ڈگ دیا نے، 72 لاشا دا ڈھیر لگا کے کہ زینب گھڑیے ایڈی بہادر علی دی بیٹی کہ زین العابدین بھی بے ہوش ہو گئے تے او علی دی تلوار پکڑ کے لاشا دا پہرا پہ دین دی۔ ایسی بہادری صبر ہے نا،
صبر ہے نا کہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جتھے بڑیا بڑیا دے دل ڈول گئے اتھے زینب انج دا صبر پہ کر دیئے انج دا صبر پہ کری جان دیئے کہ کائنات نے علی دی بیٹی دی اکھ چ اتھرو نہیں ویکھیا انہیں ہائے تے وائے نہیں کیتی انہیں اپنے بال نہیں نوچے انہیں اپنے سینے تے دوہتڑے نہیں مارے انہیں بے صبریاں نہیں کیتیاں جدر جدر جا رہی وبشر الصابرین دا ورد کر دی جا رہی واہ حسین دی بہن تیری عظمت و صدقے جاواں او حسین دی بہن زینب او زینب جن جم دیا گود رسول اللہ دی مل جائے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ امام حسن حسین دیاں شاناں نے کہ او نبی دی نمال تے سجدے دی حالت وچ نبی دے کندھیاں تے سوار ہوئے تے زینب وی اوہی حسین دی بہن ہے کہ کملی والے سجدہ کردے نے تے زینب آ کے میرے نبی دے موڈے تے بیٹھ جاندی ہے تے کملی والا جیویں حسین لئی سجدہ لمبا کر دے اویں زینب لئی بھی سجدہ لمبا کر دیندا ہے یہ کردار حسین دا بڑا اہم ہے کردار حسین دی بہن زینب دا بھی بڑا اہم ہے گرامی قدر حضرات گڑتی نبی نے عطا فرمائی نام نبی نے دسیا رکھیا بھی نام نبی نے شباہت بھی اما خدیجہ ورگی تربیت سیدہ زہرہ پاک فرماوے یہ تربیت ماں کی میں بھی کر دیئے توجہ فرمائیے گا چھوٹی جی زینب کہ ماں نو بکھا نا کہ ماں جھاڑو دے دیئے تو قرآن پڑھ دیئے ماں بچے نو دودھ پلاوے تو قرآن پڑھ دیئے فجری ویلے دی اذان ہو جاوے تے ماں دی تلاوت ختم نہ ہوئے رب دی سردیاں دیا راتا مک جان دیا نے تے ماں دا ایک سجدہ نہیں پیا مک دا زینب نے جدو اج ماں نو قرآن پڑھ دیا ویکھیا تے ایسی قرآن دی کاریا کوئی قرآن کاری کل پڑھے کوئی حافظ کل پڑھے او دی عظمت و صدقے جاواں او قرآن بھی انہاں کول پڑھے جنہاں دے ویڑے قرآن اتریا ہے او قرآن انہاں کول پڑھے سیدہ زہرہ پاک کول قرآن پڑھیا کہ ایسی قرآن مجید دی قاریا ایسی عالمہ تے فاضلہ کہ کوفے دے بازاراں دے اندر جدو مولا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ بن گئے کہ آپ نے کوفے نو جدو دارالخلافہ بنایا سیدہ زینب ہفتے چ کئی وار مہانہ بھی ہفتہ وار بھی تے روزانہ بھی کوفے دیاں عورتاں نوں درس قرآن مجید دیندی ہے تے جدو خطبہ دیندی ہے تے لوکاں نوں انج لگدا جیویں مولا علی پیا بولدا ہے جیویں باب علوم مصطفیٰ پیا بولدا ہے ایڈا سونا قرآن پڑھ دیئے ایڈا سونا قرآن پڑھ دیئے او دی عبادت اماں کی رنگ پیش کراں روایات چاہندا ہے کہ حضرت سیدہ زینب جدو مدینہ طیبہ دے اندر اپنی ماں دے حجرے جو قرآن دیا تلاوت کر دیئے نکی جی زینب اکھاں وچ اتھرو نے نالے قرآن پڑھ دیئے نالے اکھیاں وچ اتھرو نے ایڈے انہماک نال قرآن دیا تلاوت کر دیئے کہ سیدہ زینب قرآن پڑھ دیا آپ دے سر تو دوپٹہ لے گا جانا ہے ماں دوڑ کیوں دیئے سیدہ زہرا پاک بیٹی دے سر تے دوپٹہ دے دیا نے تے فرما دیا نی زینب بیٹی گو کے گھر وچ مرد کوئی نہیں پر قرآن پڑھ دیا قرآن دیا تب دی وجہ تو سر تے دوپٹہ رکھے آ کر تے عرض کر دیا نی امی جان ایڈی توجہ نال قرآن پہ پڑھنی آ پتہ نہیں دوپٹہ کدو ڈگ گیا ہے عرض کر دیا نی امی قرآن پڑھ دیا انج لگ دے جویں اپنے رب نال گلاں پہ کرنی ایڈی حسین دی بہن قرآن دیا دلاں تک کرن والی تے عبادت نہیں کر دی انہی عبادت کر دی ہے کیوں نہ عبادت کرے بیٹی فاطمہ دی ہے جنہیں اپنی ماں نو ساری زندگی سجدے چ گزار دیا ویکھے آئے امام زین العابدین کربلا تو اکوئی شخصیت ہے جڑی مرد واپس آئی ہے نوجوان امام زین العابدین فرما دے نے مدینے تو ساڈا قافلہ ٹریا فرما دے نے مدینے مکے آیا ہو مکے تو اسی کربلا آیا ہے کربلا وچ شہادتاں دتیاں فرما دے نے کربلا تو لے کے دمشق تک 800 میل دا سفر ہے فرما دے نے کربلا وچ لاشاں نوں بغیر دفن کر کے ٹریا فرمایا دمشق دے بازاراں وچ آیا دمشق دے بازاراں وچ یزید دربار تک یزید دے دربار تو مڑ مدینے تک امام زین العابدین فرما دے نے
رب کعبہ دی قسم ہے مدینے تو لے کے مڑ مدینے تک میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز بھی چھٹ دیا نہیں ویکھی. فرما دے نے کربلا تو لے کے مدینے تک او دکھ آ جائے سکھ آ جائے سانو نماز بھول جائے کائنات وچ جن نے دکھ زینب نے ویکھے نے کائنات وچ کسے نہیں ویکھے کسے نے دکھ نہیں ویکھے جدی بچپنے چ نانا چلا جائے چھ مہینے بعد ماں چلی جائے یقین کرو جنہیں اکھاں دے سامنے مولا علی ورگے باپ نو شہید ہوندا ویکھیا ہوے او زینب جنہیں باپ وی جاندا ویکھیا تے ظلمن شہید ہوندا ویکھیا او جنہیں مدینے طیبہ دے اندر جدو مولا علی خلیفہ بنے تے شہزادی بن کے کوفے آئی. منو پتہ تو انو اس بات دی پتہ نہیں اہمیت دا پتہ کہ نہیں مگر میں جس مقام تے کھڑا ہو کے گل کر رہا ہوں آؤ میرے نظر کوفے دے بازار وچ چلو او جڑی کوفے دے دروازے وچ شہزادی بن کے گزری تھوڑے سالاں دے بعد اسے کوفے دے دروازے وچ جڑی قیدن بن کے پی گزر گئی ہے اس زینب تکی بیچ بھی ہوئے گی ایک بار تو صبر انہا کوفے دیا گلیاں میں چھتے جاؤ جنہی رسول کریم بھی بیٹھی ہوئے جنہ دے والو کدے سورج نہ وکھیا ہوئے جدو قیدر بن کے کوفے دے بدارہ میں جتھے شہزادی بن کے کدے زینب گزری ہوئے جدو قیدر بن کے گزر بھی ہوئے گی جڑی اینی سخاوت کر دیئے اینی سخاوت کر دیئے مدینہ طیبہ دے اندر مولا علی دی بیٹی زینب جوان ہوئی تے مولا علی نے اپنے بھائی دے بیٹے حضرت جعفر تیار دے پتر عبداللہ نال بیٹی دی شادی فرمائی مدینے دے بڑے بڑے عمراء دے رشتے سیدہ زینب لے آئے. مولا علی نے بڑی حکمت عملی نال ٹال دیتا جدو باری آئی نا عبداللہ بن جعفر دی تے حضرت مولا علی نو پتہ سی اے او عبداللہ جے دے واسطے نبی کریم نے دعاواں فرمائیاں نے اپنی بیٹی دا رشتہ حضرت عبداللہ بن جعفر تیار نو دیتا. جعفر بھی سخی زینب بھی سخی خاندان سخی سی زینب نجیب الطرف ہیں او کسے دے داد کے آلہ کسے دے نان کے آلہ زینب تیرے داد کے بھی آلہ تیرے نان کے بھی آلہ جڑی نجیب الطرف ہیں او سیدہ زینب کے جی دے نان جی آ کسے دا اے نہیں نانا جی دی ماں جی کسے آئے دی اے ماں کوئی نہیں اگے نہیں ہوئی ہن بھی ہے کوئی نہیں اگون دا کوئی امکان بھی نہیں. او سیدہ زینب جڑی ایڈی سخی آجی دا خامد بھی سخی ہے کہ جدو وقت بعد شاہاں تے وقت خلیفیاں کول پیسے مک جان دینے او منگتیاں نو حضرت عبداللہ بن جعفر دے گھر بھیج دینے. سیدہ زینب جڑی مدینے دی امیر خاتون ہے جدے گھر دولت ریل پیل جدا خاوند مدینے دا بہت بڑا تاجر ہے اینی سخاوت کر دیئے کہ حسین برگا سخی بھی آنکھ دے بین زینب لوگاں نو دینی ہے تے ذرا خیال کر کے دیا کر کجھے اپنے لی بھی بچا لیا کر تے زینب کہہ دیئے بھائی جان مینو دن اج لگ رہا ہے جو اللہ نے دولت مینو دیتی غریب واسطے وے. او زینب جڑی مدینہ چ سخیہ دے نا تو مشہور ہے جڑی بند دی رہی ہے نوجبان یو دا کی حال ہویا یو وے گا جدو کوفے دے بازار چ قیدن بن کے پی گزر دی ہے تے لوگ کوٹھیاں دو کھجوراں سٹ دے نے لوگ کہندے نے مسافر آئے نے اے قیدی سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں گودی وچ نکی جی سکینہ ہے سکینہ دی گودی چ ایک کھجور ڈگی حسین دی بیٹی نے کھجور منہ وچ پا لئی.
تے زینب کھجور کڈ کے کہن لگی نی ناس کی نا نی بیٹی بھوک برداشت کری جا اسی نبی دی آلاں اسی سید زادیاں وا ساڈے تے صدقہ حرام اے تے رو کے کہندیاں لوگو ساڈے تے ترس کھا کے صدقہ نہ دیا جے ساری کائنات ساڈا صدقہ پئی کھاندی سبحان اللہ زینب نام ہی ایڈا پیارا زینب دا معنی ادھر جدا سایہ بڑا گھنا ہو خوشبودار جی دی خوشبو ہوگی انہوں زینب کیا جاندے تے جے فارسی بچے دا ترجمہ کرا تے زینب ادا زین اب زین اب مخفف کیتا جاوے تے زینب تے مانا بنیا جی دے بچے باپ دی جھلک نظر آوے زین اب جیدے وچ باپ دی جھلک نظر آوے تے باپ ہوے شیر خدا تے یاد کرو کوفے دے بازار تے دمشق دے بازار وچ سیدہ زینب دا خطبہ رب کعبہ دی قسم عرب دے بڑے بڑے فصحا تے بلاغا نے سیدہ زینب دا خیمہ تے سیدہ زینب دا جڑے ویلے خطبہ سنیا تے بازار دمشق وچ بڑے بڑے شاعراں تے بڑے بڑے زبان دان لوگاں نے آخیا رب کعبہ دی قسم زینب بول دے انج لگ دی سی جویں مولا علی پیا بول دا اے تے لوگاں اس ویلے مدینے وال منہ کر کے آخیا سی وا کملی والے تیری نسل تو صدقے جائیے تیرے مرد سارے مرداں تو اعلی تیرے بچے ساری کائنات دے بچیاں تو اعلی کملی والے تیرے جوان ساری کائنات دے جواناں تو اعلی تیریاں عورتاں تے پتیاں ساری کائنات دیاں دیاں تو اعلی نے انہیں انج دے خطبے پڑے بڑے بڑے فصحا تے بلاغان چپ کر آ کے رکھ دیتا وا سیدہ زینب تیری عظمت تو صدقے جاواں او زینب شجرت طیبۃ اصلھا ثابت و فرعھا فی السماء سبحان اللہ ایسا درخت جدیاں جڑاں زمین وچ تے جدیاں شاخاں آسمان تک پیاں جاندیاں نے ایتھی عظمت دار زینب ایسی عظمت دار زینب اسے بات شاعر بول کے کہندا ہے آندی میں اک چراغ سرے شام جل گیا آندی میں اک چراغ سرے شام جل گیا آندی میں اک چراغ سرے شام جل گیا زینب کو دو دعائیں اسلام بچ گیا زینب کو دو دعائیں اسلام اچھا بولو زینب کو دو دعائیں اسلام بچ گیا نوجوانوں جی امام حسین سجدہ مشہور ہے آخری ویلے حسین نے سجدہ کیتا ہے زینب دے سجدے نو نہ بھول جایا جے رب کعبہ دی قسم ہے جدی اونوں محمد ورگے پتر قربان ہو رہے او سجدے کری جا رہی جدا حسین ورگا ویر چلا جاوے او سجدے کری جا رہی جڑی حسین نو پئی آخری ہے میرے ابیرا تو تے دو پتر دیتے نے نوی دو پتر دیتے نے تو ایک بھتیجا قاسم دیتا ہے میں تین بھتیجے اکبر دے اصغر ورگے پی دے نہیں آو نے ویرا تیرا تے قیدی کوئی نہیں میں تیری بہن زینب قیدیاں دی سردار بن کے جا رہی ہاں تے ویر دا مٹھا جم کے کہندیاں وے ویرا جے تیری نسل تے زین اللہ بے دی تو جا بھی دوے گی وے ویرا ویکھ لے میں تے اپنی نسل بھی مکا چلیاں تے قیامت تک تیری اولاد تے سید مینوں ماں کہہ کے بلا دین سیدہ دی مہربانی
قربانی ہوئے گی او بین جنہیں اپنی نسلان اپنے بیت اسلام تو قربان کر دیتی آئے نوجبانو ایسے باؤس نے عاشق بولے آئے تڑپ کے کہندہ اے نانے تا دین بچایا اے زینب دے سونے ویرانے اے نانے تا دین بچایا اے زینب دے سونے ویرانے کربل وچ عشق نماز دیاں کر چھڈیاں حسین اخیران حسین دی تلاوت نیدے تے چڑھ کے مشہور ہے تے نبی دی دوتری دا پردہ مشہور ہے او دی حیات بہادری تے صبر مشہور ہے اج گھر وچ اک لاش ہوے لوگاں نو قرآن دی تلاوت نماز بھول جائے اس زینب نو پوچھ جے دے سامنے 72 لاشاں دا ڈھیر لگے اچا بولو گے سبحان اللہ جے دے سامنے 72 لاشاں دا ڈھیر لگے عام خاتون نہیں جنہیں زندگی شہزادیاں ورگی گزاری ہے او کربلا دے میدان وچ 3 دن دی بھکھی تے پیاسی تے سارے نو حوصلے پئی دیوے صبر بھی کرے بہادری بھی وکھاوے یقین کرے آج جڑا دکھ حسین حسین سید زینب نو اس تو بھی بڑا دکھ ہے کہ حسین علی مقام کے پتر قربان کرا کے آپ بھی شہید ہو گئے سید زینب جنہوں 71 لاشا نہیں جنہوں حسین ورگی 72 بھی لاش بھی ویکھنی پی پیندی گئے وہ سیدہ زینب جدہ بتیجہ زین العابدین بے ہوش ہے جنہوں جاندی وار حسین آکھ دے زینب میری سکینہ دا خیال رکھے زینب اس ویلے حوصلے نالا کہ ویرا حوصلے نالا جا تیریاں دیاں تے پتران اینج پالا گی میں تیری قبر تے جھاڑو دیا کران گی سکینہ تیری قبر تے قرآن دی تلاوت کریا کرے گی وہ جیڑی جاندی وار حسین بھی حوصلے دے دے اس سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دی عظمت نو کون بیان کرے گرامی قدر حضرات میں کتاب اچ پڑھیا ہے یحییٰ بن مازنی ایک تابعی گزرے نے آپ فرماتے ہیں میں بڑے عرصے تک حضرت سیدہ زینب دے پڑوس اے ہمسائے وچ مدینہ طیبہ ریا فرماتے ہیں رب کعبہ دی قسم اتنے زمانہ پڑوس اے چ گزاریا میں نبی دی تو دوتری نو نہ کدے ویکھیا تے نہ کدے آواز سنی حیا دی وارثہ فرماتے ہیں اتنا عرصہ مدینہ طیبہ میں گواہ وچ رہیا فاطمہ دی بیٹی نو نہ ویکھیا تے نہ آواز سنی شرم و حیا دے ملک دی تاجدار اسے وعدے آجی بول کے کہندا سیدہ زینب تیری پردہ داری کو سلام سیدہ زینب تیری پردہ داری کو سلام دیز پہ قرآن پڑھنے والے قاری سیدہ زینب رضی اللہ تعالی عنہا عظیم خاتون کے شیخ ابو بکر الموصلی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے میں 12 سال تک حضرت سیدہ زینب دے مزار پہ حاضری دیندہ رہا فرما دینے میں ادب تے حیا دی وجہ تو 12 سال تک آپ دے مزار دے اندر نہیں گیا بلکہ دروازے چ کھلو کے نا تے قدماں ول کھڑے ہو کے نال سلام عرض کرنا تے نال دعا کر کے واپس آ جانا 12 سال دے بعد حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا خواب وچ ملیاں تے فرمان لگیاں بیٹا اللہ تیرے ادب نو ہور زیادہ کرے جویں تو میری زیارت کرن آونا نا آپ ارشاد فرما دیا این جی کملی والے نو پالن والی حضرت ام ایمن دا جدو وصال ہویا تے سرکار دو عالم تے حضور دے صحابہ بھی اس ماں دی زیارت کرن جاندے ہوں تے آپ زیارت کرامن واسطے آگئے ہیں اے او سیدہ زینب کریم خاندان دی کریمہ خاتون ہے
گرامی قدر حضرات جنہیں حسین علی مقام رضی اللہ تعالی عنہ ورگے صابراں دے امام نو بھی صبر کروایا, جنہیں حسین ورگے ویر نو کربلا دے میدان وچ ٹوریا, جڑی حسین دی شریک شریکت الحسین جنو کیا جان رہے, جڑی خون وچ بھی حسین دی شریک, دودھ وچ بھی حسین دی شریک, نبی دے موڈیاں تے سوار ہون وچ بھی حسین دی شریک, جڑی مدینے وچ بھی حسین دی شریک, کربلا وچ بھی حسین دی برابر دی شریک, او جڑی حسین دے سکھاں دی بھی شریک تے حسین دے دکھاں دی بھی شریک, او جنوں شریکت الحسین کیا جاندا ہے, جڑی قدم قدم تے میرے حسین دی شریک ہے. گرامی قدر حضرات, او بہن, او بہن جنہیں اپنے ویر تو پتر بھی قربان کرا دیتے, اسے بعد آجی بول کے کہندا دنیا تے لکھاں بہناں پیار نے کما دیا, دنیا تے لکھاں بہناں پیار نے کما دیا, سکیاں بھی ہون پاویں بچے نہیں کہاندیاں, دنیا تے لکھاں دینا پیار نے کما دیا, سکیاں بھی ہون پاویں بچے نہیں کہاندیاں. او سیدہ زینب جڑی کربلا دے میدان اندر جڑے ویلے ویخ دیے سارے پہ جاندے نے, سیدہ زینب اچانک میرے امام علی مقام دے خیمے وچ آئیاں, فرماؤں لگیاں بھی راؤ بے سخی ماں دا پتر ہے, سخی باپ دی اولاد ہے, تیرے بیڑیوں کدے کوئی خالی نہیں گیا. فرمان لگیاں بے ویران تے زینب ایک سوال لے کے آئیاں, میرے امام نے فرمایا بی بی زینب بول, فرمایا بہنا کہ مدینے کچھ منگدی میں کہنا تیرے جوڑے تو بار دیندا, میرے امام نے فرمایا بی بی کدھر آئی ہے, سیدہ زینب فرمان لگیاں ویرا جڑ ویلے اما زہرا دنیا تو چلی ہے, میری ماں نے آخیا سی نی زینب بیٹی میں تے تن من دیاں قربانیاں دے کے اپنے بابل دے بھائیاں نے, میری ماں خدیجہ نے جاگی بار آخیا سی نی فاطمہ میں چلی تیرے باپ نو لوگا پتھر مارنے نے, نی دس اپنے باپ دا ساتھ کیویں دیویں گی, میں آخیا سی اما میں دو پتر میں تے پال کے دے جاواں گی, اپنے سر اتار لین گے نانے دے قرآن ریت زمین تے نہیں ڈگن دین گے, فرماتی ہیں مینوں وی جاندے میری ماں نے آخیا نی زینب میں اپنی ماں نال وعدے کیتے سن اج میں تیری ماں وا, زینب دس کربلا وچ میرے حسین تے جدو بلا آئی نی میرے پتر نال کیڑا سلوک کرے گی, زینب نے عرض کیتی اما تے دو پتر اسلام نو دو دے چلی ہیں, دو پتر میں وی دے جاواں گی, زینب نے عرض کیتی اما جد قیامت دیہڑا آئے گا جوڑی پتراں دی حسین دی آوے گی, جوڑی میں زینب دی آوے گی, تیرے امام نے فرمایا بی بی زینب کی کہنا چاہنی ہے, سیدہ نے عرض کیتی وے ویرا نہ تینوں نانے دی کدی سنا نہیں آ, فرمایا بی بی بول, عرض کیتی میرے نانے نے آخیا ہے الصدقہ رد البلا, صدقہ دیو پلاواں ٹل جاندیاں نے, سیدہ زینب فرما دیاں وے ویرا کربلا دے اندر تیرے تے بڑی وڈی بلا آئی زینب دا جی کردا تیرا صدقہ دیواں, میرے امام نے فرمایا بی بی تھاڑے کول تے پین لئی پانی وی کوئی نہیں, کھان لئی لکما کوئی نہیں, اج صدقہ کدا دینا ہے, نوجوانوں کلے جا پھٹ جاندا ہے, نبی دی دودری نے اپنی کنڈ پیچھوں اپنے دو نکے نکے لال کڈے, ایک دی عمر 8 سال ہے ایک دی 10 سال ہے, وعدن تیرے حوصلیاں تو صدقے جاواں پتراں نو سامنے کھڑا کیتا, فرما دیاں بے ویرا
کہ میں بکرے تے چھترے صدقے نہیں دینے اے میری ساری عمر دی کمائی آ تے ویرا میرا جی کردا اے میں اپنے ویر تو اپنے پتر صدقے کر دیواں میرے امام نے تو اپنے بھانجے نوں سینے لایا فرمایا زینب بہنا دوترے نانکی آندے نے نانکے دوترے نوں تحفے دیندے نے زینب پتراں نوں خیمے چ لے جاؤ انہاں نوں پال کے جوان کر بڑیاں کے نانے دے دین دی خدمت کرنے گے عرض کیتی ویرا میری لاج رکھنی آ میرے امام نے فرمایا بہنا نانا نہ پردیساں وچ لے آ کے اپنی بہنا تے بھائیاں دے بیڑے نہیں اجاڑنے فرمایا زینب لے جاؤ انہاں نوں خیمے چ جا کے پیار کر عرض کر دیا ویرا کہ میرے سر دا سائیاں دا اجے اونوں تیری زلفاں تو قربان کر دی ویرا نکے نکے بچے نے زینب دی ساری عمر دی کمائی آ ویرا میں اج تیرے تو قربان کرنے نے اج کر دیا ویرا جدو قیامت دی اڑ آئے گا عباس نے اپنے بازو قلم وکھا لینے نے قاسم نے اپنی لٹی جبانی وکھا لینی ہے اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نے نکے جے اس گھر نے اپنے حلق دا تیر وکھا لینے ویرا میں اپنی ماں نوں کیڑا منہ وکھاواں گی ارج کیتی ویرا تیرے پتراں نوں اجازت دے دے نہ قیامت نوں امی نوں یا کھاواں گی اما مدینے تو لے کے کربلا تک جتھے میں بھی دی شریک رہی ہاں یہ پتر دے بھی دو ویر آئے نے دو ویر اکبر دے اصغر آئے نے نوی دو پتر دے آئے کے جوڑی ویر دی آئی آر جوڑی میری بھی آئی آ میرے امام نے بڑے انکار کیتے فرمایا دے نہ بنانا اج دشمنیاں یزید نل میریاں نے نہ اپنی بہن دی گودی نہیں اجاڑنی عرض کر دیا ویرا سخیاں دا پتر سخی نبی دی آل تیرے بیڑیوں میں خالی نہیں جانا جے ویر بہنا نو خالی نہیں بھیج دے ویرا اج میری قربانیاں قبول فرما لے تیرے امام نے روندیاں زینب نوں اجازت دتیاں سیدہ زینب روندیاں نے فرما دیا کدی اج میرا باپ علی آندا اج میں اجازت لے لیندی تیرے امام نے رو کے فرمایا زینب جاؤ جا کے پتراں نوں تیار کر نوجوان سیال کھوڑ دے رہنے والے ہو اج ماواں پتراں نوں سکول لئی تیار کردیاں نے پتر گھروں نکل دے نے نواں دروازے چ کھلوندیاں نے نواں کہندیاں وے خیری جاؤ خیری آؤ وان نبی دیے دوتری ہے تیری عظمت صدقے جاواں پتہ جڑا جاندا ہے مڑے آندا کوئی نہیں اپنے پتراں نوں موت لئی تیار پئی کردی ہے نکیاں نکیاں سیرا پہنائیاں نکیاں نکیاں تلواراں دتیاں فرما دیا سینے لا کے وے پترو میں اے نہیں آکھنا خیری جاؤ خیری آؤ بچے ماں دے سینے لگ گئے فرما دیا وے پترو وے ادھی رات ویلے ماواں پتراں دیاں اڈیکاں کردیاں نے وے پترو میری زندگی اڈیکاں چ لنگ جانی ہے سیدہ زینب نے پتراں نوں ٹوریا فرما دیا وے پترو وے چلے او ماں دی لاج رکھ کے آنا جے نکے نکے پتراں نے جب مار لیا عرض کیتی اما دس لاج کیویں رکھنی ہے فرما دیا وے پترو وے عباس دے بازو کٹے گئے نے تے اونے ہائے نہیں جے کیتی وے قاسم دی جوانی تے گھوڑے دوڑے دے رہے نے اونے ہائے نہیں کیتی وے اکبر دے سارا جسم چھلنی ہو گیا انہیں ہائے نہیں کیتی دے پترو علی دے دوترے ہو دے جدو تیر وجہ ہائے نہ کرے آجے وے اپنی ماں دی لاج رکھ کے آنا جے دے پترو جدو تیر وجہ نہ رویو نا وے علی دے دوترے ہو دے نبی دی نسل ہو وے پترو رونا جے نا دے حسین دے بھانجے
اج خان داؤں دی عزت رکھ کے آنا جے پاوے نکے ہو پر نبی دے مجاہدوں تے جاؤ پتر میں تو رب دے حوالے کرنی آئے تے روکے جدو پتر ٹرن لگے فرما دیا میں پتروں ایک گلی یاد رکھے آجے جدو یزیدی پوچھن کون اینا یکھے آجے نبی دے پترے آئے آجے اینا یکھے آجے علی دے پترے آئے آجے اینا یکھے آجے حسین دے پھانجے آئے آجے جدو یزیدی پوچھن کون آکھے آجے حسین دے غلام جی حسین دے غلام آئے ہیں فرما دیا وے پترو پترو ویکھو اے ماواں دے حوصلے ویکھو ماما پتراں نوں شادیاں لئی تیار کر دیا ماما پتراں نوں بازار لئی تیار کر دیا لوکاں دے پتر بازاراں تے پارکاں وچ پھرن جاندے علی دی نسل لاشاں وچ پہ پھردی ہے فرما دیا وے جدو تیر وجے نا ایک گل دا دھیان رکھیا جائے عباس چاچے دے سامنے تواڈے بادو مامے دے کٹے گئے انہیں اپنی ماں ام البنین دی لاج رکھی بے اکبر دی جوانی تے تیر چل گئے انہیں اپنی ماں ام لیلا دی لاج رکھی قاسم دی جوانی تے گھوڑے پہ دوڑ دے ویکھے دے تساں انہیں اپنی ماں ام فروا دی لاج رکھی وے پترو وے نکا جے اسکر تہاڈا وی انہیں اپنی ماں شہربانو دی لاج رکھی ماں دی لاج رکھ کے اونا جے علی دی بیٹیاں زہرا دی بیٹیاں میری لاج رکھیو اماں کیویں لاج رکھیو تے فرما دیا بس اینا دھیان رکھیا جے جدو تہاڈی لاشاں واپس پاؤ نا کو تیر کنڈ تے نہ بجاؤ علی دے دوتر تیر سینے تے کھا کے آنا جائے پتران بیج کے فرما دیا نے گھل کے مقتل دے والے دو میں لختے جگر کہ زینب نے تیرا خدا آیا شکر آیا میری محنت دا مینو اج ملیا سمر میری اولاد ویران دے کمیں آ گئی سید زینب نے پتراں نوں نکیاں نکیاں تلواراں پھڑائیاں ادھر یزیدیاں دی آواز آئی حسین مارا سید زینب فرما دیا ویرا اپی نا جویں ٹھہر جا میرے پتر تیار نے میرے امام نے اپنے بھاجیاں نے آؤ آخری واری سینے لایا سید زینب اپنے پتراں دے متھے چومے فرما دیا میں جاؤ میں تانے اج دے دیاڑے لی پلیا تے جاؤ میں نانے دے حوالے کرنی آ نوجوانوں تو ویر ٹرے اجے خیمے دے دروازے اگے آئے سید زینب دی چیخ نکل گئی فرما دیا بے ان محمد ٹھہریا دے تو میں ٹھہرے بیٹے فرما دیا بے جاؤ اجے دو ہی قدم ہی اٹھائے زینب دی آواز آئی وے پترو ٹھہریا دے پترا مڑ کے ویکھیا ویکھے فرما دیا بے جاؤ اجے دو ہی قدم ہی اٹھائے فرما دیا بے ان محمد ٹھہریا لیٹ گئی فرما دیا بے آؤ جاندی واری ماں دے سینے تے لیٹ جاؤ وے جاندی واری ایک واری اماں کہہ جاؤ تے قیامت تک میرے کناں نے ترس جانا وے کسے مینو ماں نہیں جے کہنا وے جاندی واری ماں کہہ کے ایک واری میرے سینے تے لیٹ جاؤ یقین کرو نوجوانوں زینب دے پتر آ کے ماں دے سینے تے لیٹ گئے پورا دیاں چیخاں نکل گئیاں اللہ فرمایا فرشتیو جی آ
جے نا دیاں قربانیاں منظور نہ ہو کدے انہاں نوں موت سینے توں اترن نہ دیواں سیدہ زینب آخری باری پتراں دے متھے چمدیاں نے پتراں دے رخسار چمدیاں نے پتراں دے لب چمدیاں نے جڑے ویلے پتراں نوں چم کے فرمادیاں وے جاؤ پتر ٹرن لگے دروازے دے قریب گئے تے فرمادیاں نے وے جا پترو وے اللہ حافظ اج میرا نان لینا وے تیر بچن تے آئے نہیں کرنی تے ظلم شی مردا سینا میرا نام تے اپنے خاندان دا نام نہ لے اجے بس کوئی آکھے تے آکھے جے حسین دے غلام آئے ہاں واہ زینب تیرے حوصلے تو صدقے سیدہ زینب جدو میں پتر خیمے چوں نکلے نا چھوٹے چھوٹے بچے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی دے دوترے آئے یزیدی فوج چ کوہرام مچ گیا رب کعبہ دی قسم میں میں کتاب وچ پڑھیا سینکڑے یزیدیاں نو نکے نکے حسین دے بھانجے پہ مار دینا گردنا اڑا کے رکھ دیتی گاجر تے مولی تے فصل وانگ یزیدیاں نو پہ کٹ دینا انجی یزیدی پہ جھڑ دینا جو میں خیزان دے پتے پہ جھڑ دینا ابن سعد حیران ہے نکھے نکھے بچے پوچھتا کون ہو تے ماں سکھایا سی نا فرمان لگے او ظالما حسین دے غلاماں حسین دے غلام شمر دی آواز کہن لگا بچو نکے نکے پیاسے ہو ان خیال آیا نا پانی دا لالچ دیواں کہن لگا میرے والے آ جاؤ او ویکھو دریائے فرات پہ اٹھا اٹھا ماردا جائے بچے ہویا او میں پانی دیواں نکے نکے حسین دے بانجے بولے فرماتے نے ظالما اسی تیرے وال نہیں آونا تو ساڈے والے آ جا تیرے والا یہ پانی ملے گا ساڈے والے آ جا نالے کوثر دا پانی دیواں گے نالے حسین دا نانا دیواں گے آ جا ساڈے والے آ جا یزیدیاں نے دوڑ کے حملے کر دیتے ایک ظالم نے نکے دے گھوڑے نو تلوار ماری نکا گھوڑے تو زمین تے ڈگ جاؤ بڑا اٹھان لگا ایک ظالم نے تلوار ماری اودا بازو کٹیا گیا اونے انج کر کے خیمے والے ویکھیا نالے عرض کیتی اما میرا بازو کٹیا گیا سیدہ زینب خیمے چ بولیاں فرما دیا پہ لڑی جاؤ نے تیرے بازواں دی لوڑ نہیں نانے دے دین دی لوڑ نوجوان تمہیں ویر لڑتے جا رہے نکیا نکیا دے تیران دی بارش ہو گئی سینا چل نہیں ہویا آواز مار دے مامو جی پھڑیا دے مامو جی دوڑیا دے میرے امام دیاں دوڑا لگ گئی اور تو آ بھاجیاں دے قریب آئے تو آ دیاں لاشاں تے ظالم پہ گھوڑے دوڑا دینے نوجوان پسلیاں ٹوٹ گئی اور ہڈیاں ٹوٹ گئی اور میرے امام نے تلوار دا وار کیتا یزیدی دوڑے میرے امام نے اپنی چادر بچھا لئی بانجیاں دیاں لاشاں دے ٹکڑے کٹھے کیتے گٹھڑی بنا کے دوہاں دیاں لاشاں میرے امام نے کمر تے چک لئیاں جدو خیمیاں والے آئے سیدہ زینب دے سامنے آو کے لاشاں رکھے آو زینب نے سجدے دے سر رکھے آو اندھی چیخ ماری میرے امام
فرما دینے زینب پہلے آخیا سی پتر نہ ہو بیجی ہن رونی ہے ارد کی دیوے ویرا نے پتران دے جانتے نہیں پی روندی وے ویرا صدقے دے کے واپس نہیں لئی دے رو کے کہن لگیاں میں تے ارد پی کرنی آ تے رونی آ کے بے شک پتر اے ٹھانڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اے نانا لو بد کے مینو او کالیاں زلفاں والا سیدہ زینب پتراں دے ٹکڑے کٹھے کر کے تے لاشاں بنائیاں پتراں تے لیٹ گئی رو کے فرما دیا ٹرتے گئے جاندی والی دس جو ہن کن پتر کیا کراں گے کون ماں کہہ کے سینے لگے گا عمر بن سعد ول ویکھ کے فرما لگی ہیں وے ظالما وے نبی دا باغ ہی اجاڑ کے رکھ دیتا ہے دس وے قیامت تک ہن زینب کن پتر رکھے گی سیدہ زینب رو دیا تے امام علی مقام زینب نو تسلیاں دے رہے سیدہ زینب پتران دی لاش تے کھلو کے اس ویلے آسمان ول ویکھیا جھولی پھیلا کے کہن لگے جی زینب دیاں عبادت قبول ہے تے جی زینب دیاں قربانیاں تے صبر قبول ہے میں تیتھو کچھ نہیں مانگدی میں سیدہ زہرہ دی بیٹی ہی کوئی عرض کرنی ہاں ساڈا اج جو لینا ہی لے لے قیامت تک اسلام نے انج دا زندہ کر دے کہ لکھاں یزیدی بھی آ جان کہ محمد دا دین نہیں مرنا چاہیدا جو لینا ہی اج لے لے نانے دا دین نہ مرن دے اتوں آواز آئی سارا کچھ دے کے محمد دین زندہ رکھن والے ہو دین بھی زندہ رہے گا تو قرآن قیامت تک اعلان کردہ رہے گا جڑے محمد دین تو مر گئے وہ شہید بھی زندہ نے نہ اسلام مرے گا نہ توہانو مرن دے وے گا اللہ تعالیٰ دی بارگاہ چا خیر دعا اللہ سید یا دازہ ہرا دی اس بیٹی دی پردے دا صدقہ اللہ قیامت رو ساڑے عیبات پردے پالے آمین واخر دعویہ ان الحمدللہ رب العالمین